جے عورتہ مکھیاں نہیں اوریاں چھڑانے شروع ہو گئے فرمایا تسی کون فرمایا حور و غلما و تسی کون فرمایا فرشتے کیوں آئے ہو تو مبارک دینے حضرت دیکھا دے سے ہی دیکھیا سونا من موڑا آمینہ تیرا جی کوے سادیا ماری جا اور کلمہ بھی دیکھی آکھیا بڑا سونا ہے آپ پہ ویکھ دیئے آندیے بڑا سونا ہے اچانک چل دیا حضرت عبد المطلب اپنے گھر آئے جدو پوتے نو ویکھیا تے گویا دادا بھی پیا کہندا سونا من موڑا آمینہ تیرا لال جی گوے سادیا واری جا